اللہ واسطے قربانی دیتے صحیح دیکھ اللہ تیری جوانی میں رنگ کیسے لگاوے اللہ واسطے قربانی دیتے صحیح دیکھ اللہ تیرے دکھوں میں خوشیاں کے تبدیل کرے اللہ واسطے قربانی دیتے صحیح ساری برادری تیری مخالف ہو جائے حتیٰ کہ قریبی رشتہ دار بھی تیرے مخالف ہو جائے اللہ دی توحید دی خاطر نبی پاک دی سنت دی خاطر پورا وطن تے وسیع تے علاقہ تیرا مخالف ہو جائے اللہ دی توحید دی خاطر نبی پاک دی سنت دی خاطر آپ دے طریقے دی خاطر اللہ دی شریعت دی خاطر قرآن دی محبت دی وجہ تو دین دی محبت دی وجہ تو سارے بھی تیرے مخالف ہو جان اللہ پاک ایسی عزت عطا فرمائے گا کہ زمانہ اس عزت دیا مثالاں دے اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل احترام معزز سامعین اکرام دوستو بزرگوں اور بھائیوں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جماعت اور نبی علیہ السلام دے صحابہ ایسی جماعت ہے آپ دے ایسے دوست اور آپ دے ایسے ساتھی نے کہ جنہ دے ذریعے نبی علیہ السلام دیاں تعلیمات نو اللہ پاک نے محفوظ کیتا اور وہ امت تک پہنچیاں اس وجہ تو اللہ رب العالمین نے قیامت تک آن والے مسلمانہ واسطے اہل ایمان واسطے ایک اصول بنایا کہ جس مومن دا ایمان اور جس مومن دی زندگی نبی علیہ السلام دے صحابہ کرام دی زندگی اور انہوں دے ایمان جیسی ہوئے گی ایمان ہوئے گا تو اللہ رب العالمین انہوں لوگوں نے کامیابی عطا فرما دیں گے نبی علیہ السلام دے تمام صحابہ کرام انہوں دی سیرت دے اندر ساڑھے واسطے ہر لمحے دے اندر ایک خاص پیغام موجود ہے لیکن کچھ ایسے صحابہ نے کہ جنہ دے بارے نبی علیہ السلام نے خاص تاکید فرمائی ہے کہ انہاں دی سیرت اور انہاں دی زندگی تے لازمی تسا غور و فکر کر رہے انہاں وچوں نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بھی نے انہاں دی سیرت اور انہاں دی زندگی بھی ایسی ہے کہ جڑی ایک مسلمان واسطے مشعل راہ ہے انہاں دی سیرت نو سنے انہاں دی زندگی نو سنے اور پھر اس نو اختیار کرے تو اللہ پاک اس مومن نو اس مسلمان نو کامیابی عطا فرما دیں گے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وہ صحابی نے کہ جنہاں دا شمار عشرہ مبشرہ دے اندر ہے اور نبی علیہ السلام دے او صحابی نے کہ جڑے کاتبین وحی جنہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے بیٹھ کے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نازل ہون والی وحی نو لکھیا قرآن مجید نو لکھیا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں لوگاں دے اندر شامل بلکہ ایک روایت دے اندر آندا ہے کہ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو جدوں شہید کیتا گیا تو ایک بندے نے انہاں دے ہاتھ تے تلوار ماری اور وہ انگلیاں کٹیاں انہاں انگلیاں تے تلوار لگی جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو کہا کہ تو او انگلیاں کٹیاں نے جنہاں انگلیاں دے نال میں اللہ دے قرآن دیاں مفصل صورتاں نو لکھیا یعنی سورہ حجرات تو لے کے سورۃ الناس تک
اے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے بے کے اللہ دا قرآن لکھیا سی، اے انہاں انگلیاں نو کٹ دیتے۔ اس وقت جناب سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ نے بات کی تھی تو گویا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ عشرہ مبشرہ صحابہ او 10 صحابہ جنہاں دا نام لے کے اللہ دے نبی نے جنت دی بشارت سنائی انہاں بھی شامل، اور اللہ دے قرآن نو لکھن والے کاتبین وحی دے اندر بھی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شامل۔ اور تیسری نبی علیہ السلام دے او صحابی نے جنہاں نو اللہ پاک نے صرف عشرہ مبشرہ دے وقت جنت دی بشارت نہیں دیتی بلکہ اس تو علاوہ کئی جگہ تھی کم و بیش 10 تو زیادہ جگہ تے نبی علیہ السلام نے نام لے کے جنت دی بشارت دیتی، نام لے کے۔ اور نبی علیہ السلام دے او صحابی نے جنہاں نو خلیفہ صالح ہون دا بھی اعزاز ملیا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے تیسرے خلیفہ نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وہ صحابی نے جنہوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دی زندگی اچھے شہادت دی خوشخبری سنائی، شہادت دی خوشخبری۔ اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایسے عظیم صحابی نے کہ جڑے ذل ہجرتین نے، یعنی 2 مرتبہ اللہ دے رستے تے ہجرت کرن والے۔ ایک تو ہجرت مدینہ جو کہ مشہور ہے، ایک ہجرت حبشہ، ہجرت مدینہ تو پہلے جدو مسلمانہ تے اوکھے اور مشکل ترین حالات سن، نبی علیہ السلام نے اپنے صحابہ کرام نو حبشے دی طرف ہجرت دی اجازت دی تھی۔ تو نبی علیہ السلام دے صحابی جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دی بیوی سیدہ رقیہ جو نبی پاک دی بیٹی سی، انہاں دوواں ہجرت کی تھی، نبی علیہ السلام نے خبر دیتی آپ دی صحابیہ جناب ابو بکر صدیق دی بیٹی سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ عنہما نے اللہ دے نبی عثمان اپنی بیوی رقیہ نو نال لے کے ہجرت کر کے جا رہے ہیں۔ تو نبی علیہ السلام نے اس موقع دے فرمایا اللہ دی زمین تے پہلا جوڑا جڑا اللہ دی وجہ تو اپنے گھر نو چھوڑ کے اپنے وطن علاقے وسیب نو چھوڑ کے اپنے سب کچھ نو چھوڑ کے قربان کر کے اللہ دے رستے دے اندر پہلے جوڑے جنہ ہجرت کی تھی سی وہ جناب ابراہیم علیہ السلام سے، اور بعض نے لکھیا جناب لوط دے بارے بھی، اگرچہ انہوں نے بھی ہجرت کی تھی سی لیکن انہوں نے بیوی تے رستے دے اندر اپنے انجام نو پہنچ گئی سی۔ تو جناب ابراہیم علیہ السلام پہلا جوڑا جنہاں نے اللہ دی خاطر خالص اللہ پاک دی رضا دی خاطر جناب ابراہیم تے انہوں دی بیوی نے ہجرت کی تھی، اپنا گھر چھوڑیا، اپنا وطن چھوڑیا، وسیب چھوڑیا۔ آپ نے فرمایا انہاں تو بعد میری بیٹی سیدہ رقیہ تے میرے داماد عثمان یہ ایسا جوڑا ہے جنہاں اللہ دی خاطر اپنے بیوی سمیت اللہ دی خاطر اپنا گھر تے وطن تے وسیب چھوڑ کے ہجرت کر کے جا رہے ہیں۔ یہ ذل ہجرتین ہے، اور ہجرت کوئی عام بات نہیں۔ صحیح مسلم دی حدیث ہے نبی علیہ السلام نے فرمایا ان الہجرت تہدم ما کان قبلہا، لوگوں یہ جڑی ہجرت ہے یہ ایسی عظیم خوبی ہے، یہ ایسی عظیم چیز ہے جڑا جڑا بندہ اللہ دی خاطر اپنا وطن چھوڑے، وسیب چھوڑے، ہجرت کرے، اپنا علاقہ چھوڑے، تہدم ما کان قبلہا، اس تو پہلے اس بندے دی زندگی دے اندر جتنیاں بھی غلطیاں ہون اللہ پاک ہجرت دی وجہ تو بندے دی زندگی دے سارے گناہ تے ساریاں غلطیاں اللہ اپنی رحمت نال معاف فرما دے۔ تو ایک ہجرت دا یہ ثواب ہے، زندگی دے سب گناہ معاف۔ تو جس 2 ہجرتاں کیتیاں نے اس دا شان کیا ہوئے؟ اے تے او اعزازات سن کہ جنہاں دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شریک نے، لیکن کچھ اعزازات ایسے بھی نے کہ جنہاں دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ منفرد نے، اللہ دی زمین تے وہ اعزاز کسے نہیں ملے جو جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ملے۔ انہاں وچوں پہلا اعزاز ذوالنورین، 2 نوراں والے، یہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی پوری مخلوق وچوں واحد عثمان ہے جس نے گھر دے اندر یکے بعد دیگرے ایک نبی دیاں 2 بیٹیاں بیویاں بڑھ کے آئیں، نکاح دے اندر آئیں۔ اس تو پہلے بھی کبھی نہیں ہویا اور اس تو بعد بھی کبھی نہیں ہویا۔ یہ ذوالنورین دا اعزاز صرف جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو حاصل ہویا۔ اور دوسرا اعزاز کیا ہے؟ نبی علیہ السلام دی پوری امت دے اندر
بلکہ اللہ دی پوری مخلوق کے اندر انبیاء تو بعد اے اعزاز جناب سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو حاصل ہے کہ جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، عثمان اج تو بعد تو جویں دل لاکھی عمل کر، تیرا کوئی بھی عمل تیری زندگی دے اندر تینوں کسی قسم دا کوئی نقصان نہیں دے سکتا، کوئی نقصان نہیں دے سکتا۔ اے اعزاز جناب صرف سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ اور تیسرا اعزاز کیا ہے؟ نبی علیہ السلام نے بیت رضوان دے موقع تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ دے ہوتے جدوں سارے صحابہ اتھے موجود صحابہ کرام نے بیعت کی تھی تو نبی علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ تھا کیا، آپ نے فرمایا اے ہاتھ عثمان دا ہاتھ۔ اور چوتھا اعزاز جس کے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ منفرد نے، وہ اعزاز اے ہے کہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ بدر دے اندر شرکت کوئی نہیں کی تھی۔ میں آگے چل کے بیان کروں گا یہ اعزاز کتنا بڑا اعزاز ہے اور کیوں نہیں کی تھی، لیکن بدر دے اندر شریک نہیں، پھر بھی نبی علیہ السلام نے فرمایا جویں بدریاں نو بدر دے اندر جہاد کرنے دا ثواب ملے گا، میرا یار عثمان انہاں دے ثواب دے اندر برابر دا شریک ہے۔ اور جویں بدر دے وچوں مال غنیمت آیا اور مال غنیمت دے حصے تقسیم ہون گے، ان حصے داراں دے اندر میرے یار عثمان نے اگرچہ شرکت نہیں کی تھی لیکن عثمان نو پھر بھی حصہ ملے گا، عثمان انہاں دے اندر شامل ہے۔ یہ منفرد اعزاز ملیا جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ۔ اور ایک اور منفرد اعزاز ہے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کہ اس ایک صحابی دی وجہ تو، اس اکیلے ایک صحابی دی وجہ تو اللہ پاک نے کئی سو صحابہ، ہزار تو زیادہ صحابہ، 1400 دے قریب صحابہ کرام نو اللہ پاک نے ایک صحابی دی وجہ تو جنت دے ٹکٹ عطا فرمائے تے اپنی رضا عطا فرمائی، رضا دی سند عطا فرمائی۔ اس دے بدلے دے واسطے سارے صحابہ نے بیعت کی تھی نبی پاک دے ہاتھ تے اللہ پاک نے قرآن نازل کیتا، میرا نبی جنہاں تواڈے ہاتھ دے اوتے بیعت کیتی ہے میں نہ تے راضی ہو گیا۔ اور اگلی بات سنو، اے جناب عثمان رضی اللہ تعالی عنہ سن۔ جناب عبداللہ بن عمر فرماندے نے کہ خیبر تو پہلے اسی کدی سیر ہو کے کھانا نہیں سی کھادا، بھوک سی، افلاس سی، دکھ سن، پریشانیاں سن، ساڑھے کلوں تیران تلوار نہیں سن ہوندے۔ خیبر تو پہلے تنگیاں سن، مشکلات دا دور سی، لیکن خیبر تو بعد اللہ رب العالمین نے خزانے اس طرح عطا فرمائے، خزانے ہی خزانے، اسلحہ مسلمانہ کل ہو گیا۔ اے خیبر دی جڑی اللہ پاک نے فتح دی خوشخبری سی اللہ نے کدو عطا فرمائی جدوں لوگاں نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بدلہ لین واسطے نبی پاک دے ہاتھ دے اوتے بیعت کی تھی۔ اللہ پاک اتنا خوش ہویا، جنت دی بشارت بھی دیتی، دلاں دا سکون بھی دیتا، تے تیسری خوشخبری یہ دیتی سی اللہ پاک نے کیا سی فتحن قریبا، ایک قریب تنو فتح دین والا واپسی دی اللہ پاک نے خیبر عطا فرما دیتا۔ تو اس سارے اعزازات جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی وجہ وجہ بیت رضوان جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ایک اور بھی اعزاز ہے نبی علیہ السلام دے سارے صحابہ وچوں منفرد اعزاز ہے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کیا ہے کہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کہ میرے یار عثمان دا آسمان دے نوری ملائکہ فرشتے، آسمان دے فرشتے بھی میرے یار عثمان دا حیا کر دینے۔ اے اعزاز بھی صرف جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ حاصل۔ اتنے بڑے اعزازات انہاں دے ایمان دے حوالے نال مختلف قسم دے واقعات مشہور نے، تواریخ دے اندر، تاریخ دیاں کتاباں دے اندر مورخین نے مختلف قسم دے واقعات لکھے نے۔ مسند احمد دے اندر ایک واقعہ میری نظر تو گزریا، میں تواڈے سامنے پیش کر دینا، او دے وچ ڈھیر سارے سبق موجود نے تواڈے اور ساڈے واسطے۔ انہاں نے ایمان کس طرح لیا گا؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حلے اعلان نبوت نہیں سی فرمایا، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جان دے سن، اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جان دے سن۔ تعارف ایسی، ملنا جلنا ایسی، وقت گزرتا رہا، اللہ دے محبوب پیغمبر
نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت نبوت کا اعلان فرمایا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر موجود نہیں سن، بلکہ شام دے علاقے دے اندر تجارتی سلسلے دے اندر گئے ہوئے سن، تجارت دے سلسلے دے اندر شام دے علاقے گئے ہوئے سن، اتھوں واپسی آ رہے سن۔ انہاں دا جگری دوست عزیز دوست جناب طلحہ بن عبید اللہ بھی انہاں دے نال ہے۔ راستے دے اندر ایک درخت دی چھاں تے ایک کنویں دے قریب انہاں نے پڑاؤ کیتا، نیند کیتی، آرام کیتا۔ جناب طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیدار ہوئے، نیند تو بیدار ہوئے، دیکھیا عثمان نیند تو بیدار ہو کے بیٹھے تے حیران تے پریشان ہے۔ جناب طلحہ بن عبید اللہ پوچھن لگے گا عثمان تنو نیند کیوں نہیں آ رہی، بیدار کیوں بیٹھے، ستا کیوں نہیں؟ حالانکہ بات تے اے ہوئی سی اس جگہ تے رکے تے اس وجہ سوسا تاکہ سو جائیے، نیند کر لئیے، آرام کر لئیے، پھر آگے سفر کرنے میں سونے، لیکن تو ستا کیوں نہیں؟ میں نیند کر لئیے، تو ہلے تک نیند کیوں نہیں کی تھی، تنو نیند کیوں نہیں آ رہی؟ جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جواب دین لگے، اے طلحہ میں نیند کیتی ہے لیکن میں اپنی مرضی نال بیدار نہیں ہویا، ایک خواب ہی ایسا ہے، اس خواب کی وجہ تو میں بیدار ہویا۔ اچھا کیا خواب آیا؟ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا خواب بیان کیتا، کہنے لگے عبید اللہ اے طلحہ بن عبید اللہ میں ستا ہویا سا، نیند دی حالت دے اندر ایک آواز دین والے نے آواز دیتی، یا ایوہ النیام نیند کرنے والے اٹھ جاؤ، کھڑے ہو جاؤ، اپنی نیند ختم کر جاؤ، بیدار ہو جاؤ۔ کیوں؟ فَإِنَّ أَحْمَدَ قَدْ خَرَجَ بِمَكَّةَ جڑے احمد دیاں خوشخبریاں جناب عیسیٰ دے کے گئے، جڑے احمد دیاں بشارتاں پہلے نبی دے کے گئے، ان احمد ان نبی مکے دے اندر آ چکے، مکے دے اندر اعلان نبوت ہو چکے۔ اے طلحہ میں جدو ایک خواب دیکھیے تے اچانک میں بیدار ہو گیا تے میں پریشان ہوں، یار خواب کیوں آئیے؟ جناب طلحہ بن عبید اللہ فرمان لگے عثمان جڑی خواب تو دیکھیے، جڑی خواب دی وجہ تو بیدار ہوئے، اے ہوئی خواب منو آئیے۔ خواب دے اندر جگان والے نے آپ کے جگایا ہے تے کہنے لگا ان احمد قد خرج بمکہ جڑے احمد دیاں بشارتاں تے خوشخبریاں جناب عیسیٰ علیہ السلام دے کے گئے سن، وہ احمد مکے دے اندر آ چکا ہے۔ کہنے لگے پھر جلدی نال سفر کریے، مکے دے اندر جا کے مکے دے حالات کا پتہ کریے۔ جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت طلحہ بن عبید اللہ مکے دے اندر جدو پہنچے، مکے دی گلی گلی دے اندر، مکے دے ہر محلے دے اندر، مکے دی ہر بستی دے اندر، مکے دے ارد گرد دے اندر ایک شور پہ گیا کہ ایک بندے نے نبوت کا اعلان کر دیتا ہے، ایک بندے نے ساڑھے معبودان کا انکار کر دیتا ہے، ایک بندے نے لات منات عزہ کا انکار کر دیتا ہے، ایک بندے نے واحد اللہ پاک کی وحدانیت کا اعلان کر دیتا۔ اے شور سنیا اپنے گھر دے اندر آ گئے۔ جناب عثمان فرمانے نے جب میں اپنے گھر دے اندر آیا میرے دروازہ کھٹکیا، میں پتہ کیتا کون ہے، جواب ملیا میں تیرا یار ابو بکر ہوں۔ حضرت عثمان فرمانے نے اسلام قبول کرنے تو پہلے جناب ابو بکر تے میری دوستی سی، آپس دے اندر پیار محبت سی، ایک دوسرے دے نال محبت تے پیار دا سلسلہ سی۔ حضرت ابو بکر میرے جگری دوست سن، میرے گھر دے اندر آئے اور آپ کے انہوں نے سارا حال تے واقعہ سنایا۔ اے عثمان تو مکے دو بار سے مکے دے اندر نبیوں میں امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت کا اعلان فرمایا۔ حضرت عثمان فرمان لگے اچھا دست صحیح واقعہ کے سنا، حال حقیقت کیا ہے؟ جناب ابو بکر جواب دینے لگے فلاں بندے بھی مخالفت کی تھی ہے، فلاں بندے بھی مخالفت کی تھی ہے، لوگوں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی مخالفت کی تھی ہے۔ اچھا ابو بکر اس نبی دی بات منی کے میں جناب ابو بکر فرمان لگے مردوں وچ ایک میں ایک چھوٹا بچہ ہے جدا نام علی ہے اور ایک غلام ہے جدا نام زید ہے، انہاں اللہ دے محبوب پیغمبر دا
کلمہ پڑھے تے اس کلمے دی دعوت لے کے میں تیرے کول آ گیا. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او خواب بھی میرے دماغ دے اندر سی تے ابو بکر کی صداقت تو میں پہلے تو ہی واقف سا, ابو بکر دے کردار تو میں پہلے تو ہی واقف سا تے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات تے شخصیت تے کردار تو میں پہلے تو ہی واقف سا. اسی مترف سا نبی پاک کی صداقت دے, اسی مترف سا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے اعلیٰ کردار دے, نبی پاک دے کردار دی طہارت تے پاکیزگی دے اسی پہلے تو ہی اعتراف کر دے ہونے سا تے سارے مکے والے بھی اعتراف کر دے ہونے سا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ابو بکر میں نے کلے نے کلمہ نہ پڑھا, میرے نال ایک خواب طلحہ بن عبید اللہ نے بھی ویکھیا ہے, چل طلحہ بن عبید اللہ کول چل رہے ہو تے او دے سامنے بھی جا کے دعوت پیش کر دے ہو. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت طلحہ بن عبید اللہ کول آئے, آ کے ساری بات سنائی. اے دوویں حضرت ابو بکر صدیق کے نال نبی پاک دے کول حاضر ہے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دین دی ساری وضاحت فرمائی. انہاں دوواں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا. جو سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے محبوب پیغمبر دا کلمہ پڑھیا, لوگ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ دے پیغمبر تے ایمان لے کے آئے. انہاں دا چاچا ہے, انہاں دا چاچا ہے جدا نام حکم بن ابی العاص ہے. اے چاچا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا سرپرست ہوئی سی. حضرت عثمان دے سکے والد چھوٹی عمر دے اندر ہی حضرت عثمان سن تے والد وفات پا گیا. چاچا سرپرست ہے, چاچا اپنے والد دی جگہ تے انہاں دے سر تے ہاتھ رکھدا ہے. چاچے نوں پتہ چلیا, چاچے نوں غصہ آیا تے غصے دے اندر آ کے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دے اندر آ کے جھڑ گیا تے پہلا جملہ کیا بولیا, اترغب عن ملت آبائک الی دین المحدث. آ میرا بھتریجا عثمان, کیا ہن تو سانو اے مجبور کرے گا کہ اسی اپنے پیو دادے دا دین چھوڑ دئیے تے نویں دین نوں من لئیے؟ کیا تو سانو مجبور کرے گا اسی اپنے پیو دادے والی دعوت نوں چھوڑ دئیے تے اس دعوت تے ایمان لے آئیے؟ کیا تو سانو اس گل تے مجبور کرے گا؟ اگر تو اس بات تے مجبور کرے گا پھر سن تینوں سخت سزاواں اختیار, سخت سزاواں ملن گیاں, سخت سزاواں برداشت کرنیاں پہن گیاں. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے چاچا جتنی مرضی سزا دے دے لے, جیڑا دین اللہ دے پیغمبر لے کے آئے اس تو سچا دین اللہ دی زمین تے اور کوئی بھی موجود نہیں. کہن لگے پیو دادے والا دین چھڑا ہوئے, اج بھی یہی کہندے نے نا اسی بدعت چھڑائیے نا, بدعت اسی یعنی بدعت چھڈ ہوئے مرے بدعت آندے ابا اماں کردے رہے نے, ابا اماں کردے رہے نے, فلانے رشتہ دار کردے رہے, دب کے کردے رہے. اے دلیل ہے دین وچ دلیل نہیں. جدوں بھی نبی پاک دے صحابہ کرام نو آ کے روکیا انہاں دے رشتہ داراں نے تے اکو ہی گل, او پیو ڈاڈے والا دین, ابے اماں والا دین, ابے اماں والا دین کوئی دلیل نہیں. دین او ہوئے گا دلیل جیڑا دین اللہ پاک نے سونے نبی پاک دے سینے پاک تے نازل فرمایا. نبی پاک دے چاچے ابو طالب نے کیا سی, دینو کا خیر ادیان البریہ, او بھتریجا محمد صلی اللہ علیہ وسلم جیڑا دین تے جیڑی دعوت تو لے کے آیا نا ساریاں دعوتاں نالوں سب تو بہترین دعوت تیری دعوت ہے. لیکن کیا کراں مجبور ہاں, ابے اماں والا دین میں قریش دیاں عورتاں تانے مارن گیاں بھئی تیرا دادا غلط سی, فلانا غلط سی, فلانا اے نویں دعوت آ گئی ہے. اے ہوئی دعوت تے آ کے اعتراض اٹھایا چاچے نے, اترغب عن ملت آبائی کا, کیا تو سانو ساڈے باپ دادے دی دعوت تو تے دین تو دور کر دے گا, باغی بنا دے گا اس دین دی وجہ تو کہ جڑا نواں دین آیا ہے. ہن بھی آندے نے نویاں آیتاں کتوں لے آندیاں جے بھئی اللہ دا قرآن ہوئی ہے جڑا اللہ پاک نے نبی پاک دے سینے تے نازل فرمایا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس چیز دی اپنی زبان نبوت نال وضاحت فرمائی دین او ہوئے گا. پچھلے دو خطبات جمعۃ المبارک بھی میں بڑی وضاحت دے نال تواڈے سامنے ایک دعوت پیش کر چکا. لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت اللہ دے محبوب پیغمبر نے اپنی زبان مبارک نال اپنی مرضی نال ایک لفظ بھی کبھی نہیں بولیا.
ایک لفظ بھی اللہ خود قرآن چاکے وَلَوْ تَقَبَّلَ بَعْضَ الْأَقَاوِيلِ اگر ساڈا نبی اپنی مرضی نال کوئی گلاں کردا نا لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ اساں اونوں اپنے نبی نوں سجے ہاتھ تو پکڑ لینا سی کیوں انج بات کر رہے ہیں ساڈے نبی نے اپنی مرضی نال کوئی بات کیتی نہیں او آسمان تو اساں نازل کیتی دین آسمان تو اساں شریعت نازل کیتا وحی نازل کیتی اس وحی نو نبی پاک نے بیان فرمایا ملا دی سوچ دین نہیں مولوی دی سوچ دین نہیں دادے دی سوچ دین نہیں دلیل نہیں فلانا انج کردا رہیا اے دین وچ کوئی دلیل نہیں اصل دلیل کیا ہے اللہ دے سونے نبی دا فرمان کیا ہے تے اللہ دا قرآن کیا ہے بات ختم نکلو اس فرقہ واریت دی دلدل وچوں انہاں مولویاں سانو لڑا مارے یقین منو بہت تکلیف ہوندی ہے ایک ہی ماں دے دو بیٹے ایک ہی باپ دے دو بیٹے وہ اندر تیرے مولوی مگر میری نہیں ہوندی وہ اندر تیرے مولوی مگر میری وہ انہوں کافر بڑائی پھردا انہوں کافر بڑائی پھردا انہاں مولویاں دی وجہ تو اے فرقہ واریت دی اینک اپنے چہرے تو اتارو کلیئر اینک پہنو صاف ستھرے سفید شیشیاں والی اینک پہنو اور اس چیز تے آؤ جڑی چیز اللہ کہہ رہا ہے تے اللہ دا سونا نبی کہہ رہا ہے اس چیز نو اختیار کرو میں کدی بھی تانوں آکھاں نا میں ساڈے مولوی دے پیچھے کھلوو تسی کبھی میری بات نہ منو بلکہ میں روکو میں مولویاں دی دعوت کیوں دینا تو میں جدوں تانوں اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وسلم دی دعوت دیاں پھر تواڈے تے لازم ہے تواڈے تے ضروری ہے تواڈے تے فرض ہے کہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات دے پیچھے کھڑے ہو جاؤ کیونکہ کلمہ تساں لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا ہے تیسرا جز اس کلمے دا ہے ہی کوئی نہیں تیسرا تے ملا آ کے رلیا تے انہیں بگاڑ آ کے پائے نے اے بھی دین ہے اے بھی شریعت ہے اچھا اے دے حرج کی ہے اے انج کر لئیے تے انج کی ہے چاچا کہنے لگا او بھتریجا اے کی کہنے لگا اترغب ام ملتی آبائی کا کیا تو سانے ساڑھے پیو دا دیالیاں باتاں چھڑوان تے تیار ہو گئے ابا اممہ ساڑھے جو کر دے رہے ساڑھے داد کے جو کر دے رہے ایک نسلان تو سلسلہ آ رہے ہیں وہ نسلان دا سلسلہ تو سانو کٹوان واسطے آگے ہیں وہ تعلق ختم کروان واسطے آگے ہیں گرفتار کر لیا لوگوں رسیاں نال بن دیتا لوگوں اور چاچے نے مختلف قسم دیا سزاواں دینیاں شروع کر دیتیاں جو کہ تاریخ دیا کتاباں دے اندر موجود نے میں لمبی تفصیل دے اندر نہیں جانا چاہوں گا حتیٰ کہ سارا دن میں سزاواں مل دیا نہیں ہو یہ چاچا پہرا دیندہ رہا انتظار اچ رہا انہیں دین چھوڑ دے گا انہیں بات کو چھوڑ دے گا اسی تے تانے نہیں نہ سن سکتے نک نہیں رہی دی قاری صاحب ساری برادری آ کے بہ گئی ہے او ساڈے منہ ال ویکھن دے نے ساڈے ال ویکھن دے نے او آندے نے کل کھانی کدوں کرو دے ہن برادری نو کی آکھیے قاری صاحب دسو تسی دسو کی آکھیے یہی آکھو بھئی سنت نہیں طریقہ نے کی آکھنا جنہ مرضی ویکھن تسی آکھو سنت نہیں نبی پاک دا طریقہ نہیں بات ختم قاری صاحب شادی ہے منڈا ویہون دا ہے اللہ دیو بندیو آخر رشتہ دار بھی نے جے تسی جڑی گل دسدے ہو تسی اینے اندرے شوندرے تے ایڈے وڈے کھکڑ شکڑ اے چیزاں نہ ہون 4-5 بندے جائیے منڈے دا نکاح کر کے آ جائیے لوگ مذاق اسی کی منہ وکھان لئی سارا کچھ کیتی پیا نک بچان لئی سارا کچھ کیتی پیا تو پھر سیرت عثمان سن کے اکھاں وچ آنسو بہانا سوکھا ہے سیرت شہادت عثمان سن کے واہ واہ تے بلے بلے کرنا سوکھا ہے اس تے اوتے عمل کرنا بہت مشکل ہے سارا دن گرفتار رہے سزاواں دیندا رہیا سزاواں دیندا پیرے تے بیٹھا رہیا پیرے تے اپنے غلام نو بھیجیا جاوے کہ کیا حالت کیفیت ہے انہیں آکھیا کہ منہ دے وچوں جھگ نکل رہی ہے بے ہوشی دی حالت کیفیت ہے کہنے لگا جا پوچھ گیا اے پیو دا دل دین نو اختیار کرنے تیار ہے تے اینو چھوڑ دینے ہاں سزاواں ختم کر دینے ہاں جے اپنی گل تے پکا ہے پھر اور سزاواں ودھا دیں گے ذرا غور کرنا لوگو یہ غلام پوچھن واسطے آیا عثمان نو یہ کون عثمان جڑا تاجر ملک شام دے اندر تجارت کرن واسطے گیا بیرون ملک جنہاں دے کاروبار اتنی بڑی سہولت دی زندگی اتنی بڑی آسانی والی زندگی ہن کیا حالت ہے کیفیت ہے منہ چوں بے ہوشی دی وجہ تو جھگ نکل رہی ہے تے آ کے غلام کہنے لگا وے عثمان چاچا تیرا پوچھن
ہے میری گل مننی ہوئی یا نہیں زبان چوں بولیا نہیں جا رہا سر ہلا کے کہنے لگے انکار کر دیتا کچھ دا کچھ ہو سکتا ہے چاچے دی بات نہیں من سکتا میں کلمہ رسول دا پڑھیا ہے آکھن بھی نبی پاک دا مننا ہے کلمہ جو رسول دا پڑھیا ہے اطاعت بھی تے اودی کرنی ہے کلمہ جو نبی پاک دا پڑھیا ہے تابعداری تے بھی اودی کرنی ہے فرما برداری بھی تے نبی پاک دی کرنی ہے میں کلمہ پڑھیا تے سوچ سمجھ کے پڑھیا ہے جتنی مرضی سزاواں ملن میں اس بات کو چھوڑن واسطے تیار نہیں المختصر لگ وقت گزرتا رہا مختلف دنوں دے اندر مختلف قسم دی سزاواں ملدیاں رہیاں حتیٰ کہ ایسا وقت بھی آیا چاچا تھک گیا تے چاچے نے سزاواں دینیاں بند کر دیتیاں ہن بددعاواں تے آ گیا بددعاواں تے آ گیا کہنے لگا بھتریجے عثمان میری بات سن ذرا اج تو بعد تیرا میرا تعلق ختم اج تو بعد تیرا میرا رشتہ ختم تے اگلی گل سن پوری برادری نو میں کہہ رہا ہوں اپنے سارے رشتہ داراں نو میں کہہ رہا ہوں جیڑا جیڑا بندہ تیرے نال تعلق رکھے گا اودا میرا کوئی تعلق نہیں ہوئے گا جیڑا جیڑا بندہ تینوں پناہ دے گا اودا میرا کوئی تعلق نہیں ہوئے گا جیڑا جیڑا بندہ تیری حمایت کرے گا اودا میرا کوئی تعلق نہیں ہوئے گا جیڑا جیڑا بندہ تیرا ساتھ دے گا اودا میرا کوئی تعلق نہیں ہوئے گا اگلی بات بھی سن تیرا میرا رشتہ ختم اج تو بعد برادری دے اندر تینوں رشتہ کوئی نہیں دے گا انجی تمہارا مر جائے گا تیری شادی نہیں ہوئے گی تیرا رشتہ نہیں ہوئے گا میں تیرا سرپرست ہوں میں اج تو بعد اور قسم دی سرپرستی کو ختم کرنے ہوں کہ جتھے تیرا رشتہ برادری وچ کوئی دین لگے گا میں مخالفت کروں گا میں جا کے روکاں گا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جب چاچے نے بائیکاٹ کیتا تے چاچے نے اتنا نہ ماریا کنوارا فوت ہو جائے گا کنوارا مر جائے گا برادری تینوں کوئی کسی قسم کا رشتہ نہیں دے گا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں دلی دکھ ہویا تے میں اپنے اللہ کو دعا کی اللہ میرے چاچے دی بات کو غلط ثابت کر اپنے نبی دی دعوت کو سچ ثابت کر اللہ میرا رشتہ اللہ دی زمین تے کسی ایسے خاندان تے کسی ایسے گھر وچ کروا کہ زمانہ مثال دے زمانہ مثال دے ادھر عثمان دا چچا مخالف ہے تے تو اللہ دے محبوب پیغمبر دا چاچا جدا نام ابو لہب ہے وہ بھی نبی پاک دا مخالف ہے مختلف وقت کے اندر مختلف طریقے دے نال نبی پاک کو تکلیفاں دے رہے ہیں نبی پاک دی چاچی ام جمیل بھی مختلف بہانے دے نال نبی پاک کو تکلیفاں دیندی ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے دھمکیاں دیندی ہے بلکہ ایک روایت کے اندر میں پڑھا ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں نہیں بیٹھا ہوا سا اللہ دے نبی بھی تشریف فرما سر میں دیکھیا کہ چاچی ام جمیل نبی پاک دی چاچی آ رہی ہے میں اللہ دے نبی نے درخواست کی تھی یا رسول اللہ ایک بڑی بد زبان عورت ہے تو آدھے خلاف بد زبانی کرے گی میرے کلوں گوارا نہیں ہوئے گا میرے کلوں برداشت نہیں ہوئے گا اللہ دے نبی تسی ایک سائڈ تے ہو جاؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پریشان نہ ہو ابو بکر اللہ پاک میرے اور دے درمیان ایک دیوار حائل کر دے گا انہوں پتہ ہی نہیں چلے گا اللہ ایک عرصہ پردہ حائل کر دے گا انہوں پتہ ہی نہیں چلے گا حضرت ابو بکر فرمانے نے ایک چاچی نبی پاک بھی میرے سامنے آ کے نبی پاک میں اللہ دے نبی دے قدموں وچ بیٹھا ہویا مینوں پوچھ رہی ہے محمد کدے گیا ہے تیرا نبی کدے گیا ہے میں انہوں نظر آ رہا سا اللہ دے نبی انہوں نظر ہی نہیں سنا رہے تے اپنی گلاں باتاں کرتی ہوئی اپنے گھر دے اندر چلی گئی ہے اللہ پاک نے آسمان تو قرآن نبی پاک دے سینے تے نازل فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لہب وامرأته حمالة الحطب اللہ پاک نے قرآن کریم دی سورہ لہب نازل کی تھی ایدی نبی پاک دی چاچی نوں پتہ چلیا انہوں غصہ آیا کہ ایدہ ذکر اللہ پاک نے قرآن کریم کر کے دی مذمت کی تھی ہے یہ غصے دے اندر آ کے ابو لہب دے کول گھر دے اندر آئی تے آ کے کہنے لگی پتہ لگ گئی تیرے بھتیجے محمد نے ساڈے بارے کی آکھیا ہے وہ آندا میرے تے قرآن نازل ہویا ہے اور قرآن دے اندر ساڈے تے جہنم دے فیصلے ہو چکے نے پورے مکے تے ساڈی بےزتی ہو گئی ہے پورے مکے دے اندر لوگ ساڈے بارے باتاں کر رہے نے تیرے تے وی لعنتاں بھیج رہے نے منن والے تے میرے تے وی لعنتاں بھیج رہے نے تے منن والے لہذا انہوں ایسا دکھ دیاں گے جس تو بعد انہوں کبھی خوشی نہیں ملے گی جیسے تکلیف دیاں گے جدے تو بعد انہوں
सुख कभी नहीं मिलेगा। अच्छा केड़ा दुख देना है? अपने पुत्रों को कहने लगी, आ मेरे पुत्रों उठो जाओ, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दो बेटियां रुकैया ते उम्म कुलसूम दे रिश्ते दी बात तुहाडे नाल चल रही सी, साडे नाल बात हो चुकी सी। जाओ मुहम्मद दे दरवाजे ते खड़े हो के मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटियां नु जाके तकलीफां दे के आओ, बेटियां नु जाके तकलीफां दे के आओ, जे बेटियां नु जाके तलाकां दे के आओ। ये दोवें नौजवान आए, अबू लहब के बेटे आए, नबी पाक के दरवाजे पे खड़े होकर कहने लगे, आ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरियां दोनों बेटियां नु आज तो बाद तलाक, तेरियां दोनों बेटियां नु आज तो बाद तलाक। एक धियां वाला जान गए, एक बाप जान गए, उहदे ते क्या गुजरती है जदों दी बेटी दे बारे जुबान दराज होण, जदों दी बेटी दे बारे लोग बातें करन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम धियां नु तलाक हो रही ने, केड़ी शै दी खातर? अल्लाह दे दीन दी खातर। केड़ी शै दी खातर? शरीयत दी खातर। केड़ी शै दी खातर? अल्लाह दी तौहीद दी खातर। केड़ी शै दी खातर? रब करीम दी उलूहियत वहदानियत रुबूबियत दी खातर। ओ लोगो अज ते साडे मुल्क दे अंदर भी तलाकां होंदियां ने तलवार वर्गी जुबान दी वजह तो, साडे मुल्क दे अंदर भी तलाकां होंदियां ने जाती लड़ाई ते झगड़े दी वजह तो। लेकिन कुर्बान जावां मेरे पैगंबर दी बेटियां नु तलाकां होईयां, जदों तलाकां दे के वापस आ गए हजरत अबू बकर फरमांदे ने मैं बैठा होया सा, मैं देखा कि उस्मान दौड़दा होया आ रहा है, दौड़दा होया आ रहा है ते खुशी दे चेहरे ते है, मुस्कुराहट दे चेहरे ते है। मैं पूछया अबू बकर ने, मैं पूछया उस्मान तो, उस्मान खुश क्यों हुए ते खुश क्यों हुए, मुस्कुराहट तेरे चेहरे पे क्यों हुए? उस्मान ने वही बात सुनाई चाचे वाली, ओ अबू बकर कल मेरा चाचा मैनू बददुआवां दे रहा सी, समावां दे दे के थक गया, तकलीफां दे दे के थक गया, बददुआवां ते आ गया ते कहंदा सी तैनूं रिश्ता कोई भी नहीं देगा, तू कुआरा मर जाएगा, तेरा रिश्ता किसी जगह ते नहीं होएगा। मैं रात अल्लाह पाक को दुआ की थी, अल्लाह मेरा रिश्ता किसी ऐसे घर के अंदर करवा कि जमाना मिसाल दे, मेरा रिश्ता किसी ऐसे घर के अंदर करवा कि दुनिया मिसाल दे। अबू बकर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटियां नु, नबी पाक दी धियां नु उतबा ते शैबा अबू लहब के बेटे तलाक दे गए ने। चल मेरे रिश्ते की बात करी अल्लाह दे नबी को, हजरत अबू बकर ने उस्मान नु नाल आया, अल्लाह दे पैगंबर को हाजिर हो गए, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उस्मान दा रिश्ता लेने वास्ते आए, उस्मान दी शादी वास्ते तुहाडे घर दे अंदर हाजिर होए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये रिश्ता मैनूं मंजूर है, मैं अपनी बेटी रुकैया दा रिश्ता उस्मान नु देने वास्ते तैयार हूं। तैयारी होने लग गई अल्लाह नबी पाक अल्लाह दे पैगंबर अपने घर के अंदर गए ते जाके खदीजा नु आख्या, खदीजा मुबारक होवे जेड़े दुख दे के गए सन, अल्लाह पाक ने उन्हां दुखां नु सुख तब्दील कर दिता। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया खदीजा, मुस्नद अहमद के अंदर रिवायत मौजूद है, आपने फरमाया खदीजा जदों उतबा ते शैबा मेरी धियां नु तलाकां दे रहे सन, उदों आसमान तो जिबरील तसल्ली लेके आ रहा सी, उदों आसमान तो जिबरील तसल्लियां लेके आया और अल्लाह पाक ने मैनूं खुशखबरी सुना दी सी, मेरा नबी अबू लहब दे बेटे तुहाडीआं बेटियां नु तलाकां दे रहे ने, दुखी ते परेशान ना होया जे, मैं रब करीम ने आसमान ते तुहाडीआं बेटियां दे रिश्ते दे इंतजाम कर दिते ने, रुकैया दे रिश्ते दा इंतजाम अल्लाह पाक ने कर दिता। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी बेटी दा रिश्ता अता फरमाया, सैयदा रुकैया दा रिश्ता अता फरमाया। हजरत उस्मान दामाद रसूल बन गए। मैं जड़ा पैगाम देना चाह रहा सा, अल्लाह वास्ते कुर्बानी देते सही, देख अल्लाह तेरी जवानी नु रंग कैसे लगावे, अल्लाह वास्ते कुर्बानी देते सही, देख अल्लाह तेरे दुखों नु खुशियां च किवें तब्दील करे, अल्लाह वास्ते कुर्बानी देते सही। सारी बरादरी तेरी मुखालिफ हो जाए, हत्ता के करीबी रिश्तेदार भी तेरे मुखालिफ हो जान, अल्लाह दी तौहीद दी खातर, नबी पाक दी सुन्नत दी खातर पूरा वतन ते वसे ते इलाका तेरा मुखालिफ हो जाए, अल्लाह दी तौहीद दी खातर, नबी पाक दी सुन्नत दी खातर, आप दे तरीके दी खातर, अल्लाह दी शरीयत दी खातर, कुरान दी मोहब्बत दी वजह तो, दीन दी मोहब्बत दी वजह तो सारे भी तेरे मुखालिफ हो जान, अल्लाह पाक ऐसी इज्जत अता फरमाएगा कि ज़माना उस इज्जत दी मिसालां दे।
زمانہ اس عزت دیاں مثالاں دے گا. اج زمانہ ذو رین عثمان نو کہندا ہے کس وجہ تو نبی پاک دی سنت تے آپ دے دین دی محبت دی وجہ. اس قربانی لئی تیار ہو، اندر نو مناؤ، اندر نو یقین، پختہ بھروسہ توکل اللہ دی ذات تے کہ سب مخالف ہو جان کوئی مسئلہ نہیں. ایک دن آئے گا کہ اللہ سارے لوگاں دی مخالفت نو دور رکھ کے اس طرح دے تاج پوائے گا. وقتی طور تے عثمان نو انج لگدا سی جویں چاچا بائی کاٹ کر دیتا نا، ہن تے رل گئے. نہیں، عثمان دا ایمان اے سی اللہ ضرور کوئی نہ کوئی راستہ نکالے گا، اور اللہ نے راستہ نکالیا. ایمان پختہ ہوئے، یقین پختہ ہوئے اور ڈٹ جاؤ، استقامت اختیار کرو. اللہ خود قرآن وچ کہدا نا کہ جیڑا جیڑا بندہ قالوا ربنا اللہ، او لوگ جنہاں لوگاں نے یہ آکھ دیتا کہ ساڈا رب اللہ ہے، ساڈا پروردگار، ساڈا مالک پالن ہار ساڈا اللہ ہے. ہن اسی اللہ دے بندے اور غلام، رب نے جو دین اور شریعت اللہ پاک نے آسمان تو نازل فرمایا اس تے عمل پیرا ہوواں گے. اللہ فرماندا ہے اسی انہاں دے دلاں تے سکونت نازل کر دینے ہاں، دلی سکون تے تسکین عطا فرما دینے ہاں اس بندے نو جڑا بندہ ساڈے دین تے پکا تے پختہ ہو جائے. اس حوالے نال ڈھیر سارے دلائل میں تواڈے سامنے پیش کر سکدا. جے سمجھ نہ آوے تسی اللہ پاک تے بھروسہ کرو. رب اپنے وعدے وچ کدی بھی اللہ پاک نے اپنے وعدے دی خلاف ورزی نہیں کیتی. رب دے وعدے سچے ہوندے نے. اللہ کہندا ہے کہ تسی دین دی مدد کرو. دین دی مدد کیا ہے؟ دین نو اختیار کرن تو بعد پختہ ہو جاؤ، پکے ہو جاؤ، ڈٹ جاؤ. زمانہ کچھ بھی کہے دین دی مخالفت نہیں کرنی، اس چیز سے پکے اور پختہ ہو جاؤ، پکے اور پختہ ہو جاؤ. اللہ تہاڈی ضرور مدد کرے گا، اللہ تہاڈی ضرور مدد کرے گا. زمانے وچ اللہ تانوں وکھرا کرے گا اور اللہ نے کر کے وکھایا. ایتھے میں ضمناً ایک مثال تہاڈے سامنے پیش کر دیاں، تسی غور کرو. جناب موسیٰ علیہ السلام دی سیرت تے جس سال پیدا ہوئے اس سال بچے ذبح کرن دی واری سی. اللہ کسی اس سال بھی تے پیدا کر سکتا سی نا جس سال ذبح نہیں سن ہونے، لیکن اللہ نے اس سال پیدا کیتا جدو بچے ذبح کرن دی واری سی. اللہ آندے اسا موسیٰ دی ماں تے دل تے سکون نازل کیتا. پریشان نہ ہوئی جدو تینوں خطرہ لگے نا تیرے بیٹے دی ذبح ہون دی واری، فوجاں تہاڈی بستی داخل ہون نا، صندوق وچ پاویں اپنے پتر نوں تے دریا دے حوالے کر دے، دریا دے حوالے کر دے. میں دسو یہ دریا دے حوالے کرنا کوئی سوکھی گل ہے؟ سوکھی گل ہے نہیں. کسے باپ نو پوچھو اسی تے آکھیے نا مدرسے والوں داخل کرا بھوکا مارنا ہے، بھوکا مارنا ہے. دریا دے حوالے کر. ایک کسے ماں نو پوچھو، کسے باپ نو پوچھو، صندوق وچ بال نو پا کے تے دریا دے حوالے کر دے. لیکن انہاں کیتا ایویں. اللہ دا وعدہ سی پریشان نہ ہونی، اسی تیری طرف تیرا بیٹا لوٹاواں گے. پھر اللہ پاک اس صندوق نو لے وی اوتھے گیا جڑا ذبح کرواون دیا سی او دے گھر وچ. پھر اس بچے نو دودھ پلان دی واری آئی، دودھ پلان دی واری آئی. اللہ فرماندا ہے اساں فحرمنا موسیٰ دے اوتے اساں ساریاں جتنیاں بھی دودھ پلان والیاں عورتاں سن موسیٰ دے واسطے اساں انہاں عورتاں دے دودھ نو حرام کر دیتا. کیا مطلب؟ جیڑی بھی عورت دودھ پلان واسطے آوے موسیٰ علیہ السلام منہ سائڈ تے کر رہے، جیڑی بھی عورت دودھ پلان واسطے آوے منہ سائڈ تے کر رہے. او بہن نال سی، بہن جناب موسیٰ دی. انہیں آکھیا میں ایک بی بی دسنی ہاں تانوں، ایک عورت تانوں دسنی ہاں، اس عورت کول دودھ پلاؤ تے بچہ دودھ پیوے گا. جی دسو. پھر آئے جناب موسیٰ دی اماں دے کول وقت فوجی حکمران دے نمائندے آئے. رب لے کے آیا اور اللہ پاک نے آ کے جھولی دے اندر اس موسیٰ نو پھر اسے حفاظت نال پہنچایا. رب دسنا چاہتا ہے تسی میرے دین واسطے قربانی دیو، میرے دین واسطے قربانی دیو. اپنی سوچ تے اپنا نظریہ بناؤ، ایسا توکل تے بھروسہ رکھو، ایسا یقین تے پختہ اللہ پاک تے اعتماد رکھو. تسی اللہ پاک دی رحمت تے اعتماد تے اعتبار کرو. اللہ پاک ضرور بے ضرور تہاڈی مدد فرمائے گا، ضرور بے ضرور اللہ تہاڈی مدد فرمائے گا. جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ایمان قبول کیتا لوگو، اور اللہ پاک نے شانہ تے قدرہ تے
عظمت عطا فرمائیو استقامت دی وجہ تو جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا پہلا پیغام کیا ہے استقامت اللہ تے ایمان لے کے آئے ہو نبی پاک تے ایمان لے کے آئے ہو پھر زمانہ مخالف ہو جائے رشتہ دار مخالف ہو جان عزت و اقربا مخالف ہو جان برادری مخالف ہو جائے تسی اللہ دے ایمان تے پختہ ہو جاؤ تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایمان تے پختہ ہو جاؤ تسی دین تے ڈٹ جاؤ استقامت اختیار کرو اللہ تہاڈی ضرور مدد فرمائے گا جویں کہ تسی ہن سن چکے ہو حضرت عثمان دی اللہ پاک نے مدد فرمائی ایسی جگہ تے رشتہ کروایا جتوں زمانہ مثال دے رہا سی قیامت تک واسطے زمانہ مثال دیندا رہے گا اے سیرت دا پہلا پیغام استقامت ہے لوگو اللہ دے دین تے پختگی ہے لوگو اللہ دے دین دے نال تعلق ہے لوگو اور دوسرا پیغام کیا ہے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا وہ پیغام ہے کہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا لوگو میری امت دے صداقت دا بادشاہ ابو بکر میری امت دے اندر عدالت دا بادشاہ جناب عمر اور نبی پاک نے فرمایا وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان لوگو میری امت دے حیا دا پیکر سچی حیا والا انسان میری امت وچوں سب تو زیادہ سچی حیا والا انسان عثمان ہے سچی حیا کنوں کہندے نے میں ابے دے حیا دی وجہ تو کوئی کام نہیں کردا اے ابے دا حیا ہے میں بھرا دے ڈر دی وجہ تو کوئی کام نہیں کردا اے بھرا دا حیا ہے میں محلے والیاں دے خوف دی وجہ تو کوئی عمل چھوڑ دے اے محلے والیاں دا حیا ہے تے میں اللہ پاک دے ڈر دی وجہ تو اللہ دے خوف دی وجہ تو دل وچ میں یہ چیز پیدا کر لواں کہ میرا اللہ دیکھ رہا ہے میرے اللہ نو ہر چیز دا علم ہے میرے اللہ نو سب چیزاں دا پتہ ہے میں کوئی گناہ چھوڑ دیواں میں کوئی غلط عمل چھوڑ دیواں اینو حیا کہندے نے اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک دے معاملے دے اندر بھی حیادار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معاملے دے اندر بھی حیادار اور اللہ دی مخلوق دے معاملے دے اندر بھی حیادار اس لیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دا سب تو یا حیاواں والا یار عثمان ہے اے عام عثمان نہیں اے تو تے اللہ دے نوری ملائکہ فرشتے بھی حیا کرتے سن اے تو تے اللہ دے محبوب پیغمبر نے خود بھی حیا فرمایا نبی پاک نے فرمایا الا استحیی کیا میں اس انسان کو حیا نہ کروں جگہ حیا آسمان دے فرشتے بھی کر دینے اپنے اندر حیا پیدا کرو عفت پیدا کرو پاک دامنی پیدا کرو کوئی عمل اس وجہ تو نہیں کرنا کوئی گناہ اس وجہ تو نہیں کرنا دھوکہ اس وجہ تو نہیں کرنا فراد تے ظلم تے زیادتی اس وجہ تو نہیں کرنی کیونکہ سدا اللہ دیکھ رہے ہیں سدا اللہ دیکھ رہے ہیں اپنے اندر حیا پیدا کرو سیرت عثمان دا پہلا پیغام استقامت دا پیغام سیرت عثمان دا دوسرا پیغام حیا دا پیغام جب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا وقت قریب آیا لوگو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اشارہ مل چکا سی نبی پاک خواب دے اندر اے بات ارشاد فرما گئے سن عثمان روزہ ساڈے نال افطار بھی کر لے پانی نال روزے افطار کر رہے نمک نال روزے افطار کر رہے ساڈیاں افطاریاں تیار نے اج ساڈے نال افطاری کر جناب عثمان نے اشارہ مل چکا سی اللہ دے نبی دے نال افطاری کرنی ہے اس وجہ تو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی حیا دی کتنی فکر ہے لوگو پاک دامنی دی کتنی فکر ہے لوگو کتنی حیا والے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نے کہنے لگے میں ایک اچھا جا ایک لباس تیار کر کے دے اور سخت جیا لنگوٹیاں تیار کر کے دے تاکہ میں اس نے پہن لوں کیونکہ ظالم جدوں میرے تے حملہ کریں گے ظالم جدوں میں تکلیف دیں گے ظالم جدوں میں پریشان کریں گے جدوں میرے تے ظلم ہو رہا ہوئے گا کتے میری حیا ختم نہ ہو جائے کتے میرے پردے ظاہر نہ ہو جائیں کتے میرے جسم دے تو لباس نہ اتر جائے میں ایک سخت قسم دا لباس پہنا دے میرا جسم کٹ جائے لیکن لباس جسم تو جدا نہ ہوئے سیرت عثمان دا دوسرا پیغام کیا ہے لوگو حیا دا پیغام ہے اور ایک حیا ایسی پیاری صفت ہے حیا ایسی پیاری خوبی ہے حیا ایسی عظیم صفت ہے نبی پاک نے فرمایا ہر دین دا تعارف کوئی نہ کوئی چیز ہوتی ہے ہر دین کی سنان تے پہچان کوئی نہ کوئی چیز ہوتی ہے نبی پاک نے فرمایا ساڈے دین دی
سمجھان ساڈے دین دی جڑی سب تو وڈی پہچان ہے او دا نام حیا ہے سیرت عثمان دا پہلا پیغام کیا ہے اپنے اندر استقامت پیدا کرو تے دوسرا پیغام کیا ہے اپنے اندر حیا پیدا کرو حیا پیدا کرو اکھیاں دا تارا اے نالے دل دا سہارا اے اوے اکھیاں دا تارا اے اکھیاں دا تارا اے اوے نالے دل دا سہارا اے نالے دل دا سہارا اے جندا نوری حیا کر دے اوے جندا نوری حیا کر دے عثمان پیارا اے اکھیاں دا تارا اے نالے دل دا سہارا اے اوے جندا نوری حیا کر دے جندا نوری حیا کر دے عثمان پیارا اے ہم زلف علی دائے ہم زلف علی دائے تے داماد نبی دائے ہم زلف علی دائے تے داماد نبی دائے او جندا اج بھی مدینے وچ او جندا اج بھی مدینے وچ موجود چبارا اے او جندا اج بھی مدینے وچ موجود چبارا اے اکھیاں دا تارا اے نالے دل دا سہارا اے جندا نوری حیا کر دے عثمان پیارا اے عثمان پیارا اے ہے مسجد نبوی وی اونا دی زمین تے ہے مسجد نبوی وی اونا دی زمین تے عثمان دے بن سادہ عثمان دے بن سادہ ایک پل نہ گزارا اے عثمان دے بن سادہ ایک پل نہ گزارا اے جندا نوری حیا کر دے جندا نوری حیا کر دے عثمان پیارا اے اکھیاں دا تارا اے نالے دل دا سہارا اے جندا نوری حیا کر دے عثمان پیارا اے اج دو پیغام تواڈے سامنے پیش کیتے پہلا پیغام استقامت دا پیغام اور دوسرا پیغام حیا دا پیغام انشاءاللہ اگلے جمعے جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت دے عظیم اور مزید پہلو تواڈے سامنے اللہ دی توفیق نال پیش کرانگا اللہ تو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب